بالله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالقی کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، اس رب العالمین دا کتنا ساڑھے تے انعام ہے جس رب العالمین نے سانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے اور نماز فجر با جماعت ادا فرمائی ہے۔ دعا کریا کرو اللہ اسے انداز دے نال ہی سانوں بیت اللہ دے اندر بھی نمازاں ادا کرن دی توفیق عطا فرمائے۔ زندگی دا پتہ نہیں، ساواں دا پتہ نہیں، کیڑے ویلے مٹی تلے ٹر جانا ہے۔ رب کولو اے بھی نال نال دعا کر دے رہا کرو اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ چند ایک باتاں پیار محبت دیاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب بھائی سیف اللہ صاحب، انہاں دی دعوت تے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ ہر بندہ کوشش کردا ہے میں ہر مشن دے اندر کامیاب ہو جاواں۔ ہر بندے دی تمنا اور آرزو اے وے او جیڑا مرضی شعبہ دیکھ لو، کوئی بندہ ناکامی پسند نہیں کردا،
ہر بندہ ہی چاہتا ہے میں کامیاب ہو جاواں۔ طلباء نے امتحانات کے موقع تے دعاواں کرتے ہیں کامیاب ہو جائیے۔ جیڑا مرضی شعبہ دیکھ لو، کرکٹ دا میدان ہے، ہر ٹیم والے آندے نے اسی کامیاب ہو جائیے۔ سیاست دا میدان ویکھ لو، ہر کینڈیڈیٹ دی تمنا یہ ہویا کردی ہے کہ میں کامیاب ہو جاواں، میں کامران ہو جاواں۔ اور جدو وزارتاں مل جاندیاں نے، جدو بندہ ایم پی اے ایم این اے بن جاندا ہے، رب کامیابیاں دے دیندے نے، پھر یہی فرعون بن جاندے نے، پھر یہی قارون بن جاندے نے، ابو جہل بن جاندے نے۔ یہ اپنے آپ کو سمجھتے نے میں ہی ہاں، عقل کل دا مالک میں ہی ہے، میں جو چاہواں کر کے دکھا سکنا ہاں۔ اینو غریب نظر نہیں آندا، غریباں نو کیڑے مکوڑے سمجھ کے پیروں تھلے رون کے چلے جاندے نے، مرنا بھول جاندے نے، اپنے آپ کو بھلا دیندے نے۔ میں کی چیز ہاں، مینوں رب نے کس چیز تو بنایا ہے، کادے تو پیدا کیتا ہے؟ اللہ ذوالجلال نے ایک نطفے تو تینوں بندیا بنایا ہے، پیدا فرمایا ہے۔ اگر بندہ اپنی حقیقت جان لینا، بندے نو آکڑ جج دے نہیں، بندہ آکڑ سکتا ہی نہیں۔ اللہ ذوالجلال نے یہ دی حقیقت اینو یاد کروائیے، ایویں مان کرن دے آئے، ایویں آکڑن دے آئے، اپنے آپ کو پہلوان تے بدماش تصور کرن دے آئے۔ ذرا میرا قرآن پڑھیا کرے اور حقیقت جان لیا کرے میں ہے کی ہاں۔ سن لو ذرا پیغام میں خدا بندی، اللہ ذوالجلال دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا ہوں۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرمایا ہے۔ اور انہاں لفظاں دا ترجمہ کہن والا اپنے انداز دے اندر، اپنے رنگ ڈھنگ دے اندر نقشہ کھچ کے چلا گیا ہے۔ فرمان دینے ہوئے مٹی کولوں پانی بنیو، مٹی کولوں پانی بنیو، مڑ چوکتے جو کو بوٹی
وقت معین وچ شکم مئی دے تیری صورت بنی چلوٹی تے بچہ بن کے مڑ جگ تے آئیو بچہ بن کے مڑ جگ تے آئیو تے بنی پھرے لنگوٹی مڑ شیر جوانا بڑا ہوئیو نہ ٹور سکے بن سوٹی تے جو سکھیا سب بھول گیا تینوں جو سکھیا سب بھول گیا تینوں تیرے گردن سک گئی موٹی تے دنیا تے ضائع کر لئیو بندے آئے اور دنیا تے ضائع کر لئیو بندے آئے رب عقبہ کرے نہ کھوٹی اللہ ذوالجلال ویکھ لو ماضی یاد کروا رہے نے اللہ ذوالجلال فرما رہے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری جلال کتنی پیاری بات دا تذکرہ فرما رہے نے اللہ ذوالجلال دا قرآن جے قرآن میری اپنی بنائی گل تے نہیں نائے اللہ ذوالجلال اس بات تو آگاہ فرما رہے نے میں رب العالمین بندیا تینوں مٹی جو پیدا فرمایا ہے اور ایک ویلہ پھر ایسا آئے گا مٹی دے اندر دفن ہو جانا ہے مٹی دے اندر چلے آ جانا ہے اور ایک ویلا آنا ہے میں رب نے تینوں ایسے مٹی دے وچوں کھڑیا کر لینا ہے میں رب نے ایسے مٹی دے وچوں تینوں اٹھا لینا ہے اپنے دربار دے اندر تینوں کھڑیا کر لینا ہے اور ایسے گل دا تذکرہ تے قرآن کر دے پیا اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ذوالجلال کیسے پیاری بات دا تذکرہ فرما رہے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان دا دعویٰ کرنے والوں اپنے آپ کو ایماندار کہلانے والوں اتقوا اللہ اللہ دا ڈر اپنے دلوں دے اندر پیدا کر لو اتقوا اللہ اللہ کولو ڈر جاؤ اللہ دا ڈر دلوں دے اندر پیدا کر لو ولتنظر نفس ما قدمت لغد اللہ ذوالجلال فرما رہے نے کل واسطے کی جمع کیتا جے ولتنظر نفس قدمت لغد آخرت واسطہ تو مراد آخرت والا دینے کل تو مراد قیامت والا دینے رب العالمین فرما رہے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ قیامت والے دن دیاں کیڑیاں تیاریاں کیتیاں جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے قیامت والے دن رب دے دربار دے اندر اونی دیر بندہ قدم نہیں ہلا سکے گا جدوں تک اینا سوالاں دا جواب نہیں دے لوے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے رب نے اپنے دربار دے اندر کھڑیا کر کے بندیا تیرے کولو زندگی دا سوال کرنا ہے۔ اے میرے بندے میں رب نے تینوں اینی لمبی زندگی عطا فرمائی ہے، دس نہ زندگی کتھے روڑ کے آیا ہے، اپنی زندگی کتھے لٹا کے آیا ہے۔ اور نمبر دو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ذوالجلال نے جوانی دے بارے سوال کرنا ہے۔ اللہ نے کہنا دس جوانی کتھے روڑ کے آیا ہے۔ نوجوانوں اپنی جوانیاں رب نامے لا دے آجے، نوجوانوں اپنی جوانیاں قرآن دے نام لا دے آجے۔ آج دا نوجوان اپنی جوانی نیٹ دے نام لا دیتی ہے۔ آج دا نوجوان ساری رات موبائلاں تے برباد کردہ نظر آ رہا ہے۔ آج دا نوجوان جیڑا ہے ساری رات فیس بک تے برباد کردہ جا رہا ہے۔ انہوں مرنا بھول گیا کہ میں مٹی دے اندر بھی جانا ہے، انہوں اپنا ماضی بھول گیا ہے رب نے مینوں کس چیز تو پیدا فرمایا ہے۔ اور اگلے کل دا مالک اپنے آپ نو تصور کردہ نظر آ رہا ہے۔ ساری رات لڑکیاں نال گلاں کردیاں موبائلاں تے گزار دیندا ہے۔ رمضان دیاں راتاں رمضان دے مبارک مہینے دی پرواہ نہیں ہو کر دے، اس ماہ مبارک دی شرم ہی نہیں جے کر دے۔ شراب دیاں تاریکیاں ویلے نوجوان سڑکاں تے آوازیں کس دے نظر آ رہے نے۔ اوے آؤ نا نوجوانوں رب دا واسطہ دے کے کہہ رہے ہیں تیرے ورگے بڑے نوجوان نے بڑیاں تیاں والے منٹ تے سیکنڈ بھی نہیں جے لگا ہے مٹی دے نال مٹی بندے نظر آئے نے۔ آج قبراں دے اندر چلے گیا نے، آج اگلے سفر تے روانہ ہو گیا نے۔ نہ اپنی جوانیاں برباد کر بیٹھنا ہے، رب نے قیامت والے دن جوانی دے بارے سوال کرنا ہے۔ اللہ ذوالجلال نے علم دے بارے سوال کرنا ہے۔ میں رب نے تینوں اینا علم عطا فرمایا ہے، رب نے قیامت والے دن اے بندیا تیرے کولو دولت دے بارے سوال کرنا ہے۔ میں رب نے دولت عطا فرمایا ہے، دسنا کتھے لٹا کے آیا ہے، اپنی دولت کتھے خرچ کر کے آیا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ۔ رب دا واسطہ دے کے کہہ رہے ہاں موقع نو غنیمت جان کے نا آجزی انکساری اپنے اندر پیدا کر لئیے، آکڑا مکا دئیے۔ بندے نو آکڑا چنگیاں لگ دیاں، بولو بندے نو تکبر چنگا لگدا، یہ تکبر رب دی چادر ہے کہ جن نے تکبر کیتا نا میں بڑا پہلوان ہاں، میرے نال کون مقابلہ کر سکتا ہے، میرے ورگا دوجا والا کون ہو سکتا ہے۔ اور بڑے دیاں تونا رب نے توڑ دیتیاں نے، آج تک کوئی پوچھ سکیا نہ مان کریں اپنی جوانی تے، نہ مان کریں اپنی دولت تے، نہ مان کریں اپنی جوان اولاد تے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
آقا علیہ السلام دے پیارے پیارے پروانے کتنی انہاں دے اندر عاجزی اور انکساری پائی جاندی سی. دولتاں ویکھ کے نا بندہ اج آکڑ کھلوندا ہے. عہدہ ویکھ کے میں محلے دا چیئرمین ہاں، میں علاقے دا ایم پی اے ہاں تے ایم ایل اے ہاں، میں ملک دا وزیر بن گیا تے صدر بن گیا ہاں. ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے زندگی گزاری ہے تے گزارن دا حق ادا کر کے دکھا دیتا ہے. حضرت عبد الرحمن ابن عوف کہہ دیو رضی اللہ تعالی عنہ جگہ دے پیر علیہ السلام دے پیارے پروانے حضرت عبد الرحمن نے روزہ رکھے آئے. افطاری دا ویلا قریب آیا ہے. آج ہی دیکھے آجے اللہ دا ڈر دل دے اندر کتنا ہے. جناب عبد الرحمن دے سامنے کئی قسم دے کھانے آ گئے نے، کئی قسم دے پھل تے میوے پہ نظر آ رہے نے. جناب عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ ویندے نے، مالو منال والے نے، دولتاں والے نے. جناب عبد الرحمن ساتھیاں نو کہن لگے اے میرے ساتھیوں ایک ویلا ہو سی ہے جدو انیاں دولتاں کول نہیں سانے. جناب مصعب بن عمیر جدو شہید ہو گئے نے اودو کفن واسطے بھی پوری چادر میسر نہیں سی آ رہی. جے پیر کج دے ساتے سیر ننگا ہو جاندا سی، اگر سر کج دے ساتے پیر ننگے ہو جایا کر دے سانے. آج رب نے انیاں پروانیاں تا کر دیتیاں نے. آج کئی قسمہ دے کھانے تے پھل میوے نظر آ رہے نے تے نال رو پینے تے اپنے ساتھیاں نو کہن لگے اے میرے ساتھیوں قیامت والے دن رب کتے اے نہ کہہ دے وے اے عبد الرحمن میں رب نے دنیا تے توانو دولتاں دے دیتیاں ہے. آج میں رب دے دربار وچوں کچھ نہیں توانو مل سکے گا. میں تے دنیا تے ساریاں نعمتاں عطا فرما دیتیاں ہے. انیاں گلاں کر دینے تے اکھاں ڈول جاندیاں نے، اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. صرف پانی نال روزہ افطار کر دینے، کھانا بھی نصیب نہیں ہویا. اس حالت نالی مسجد دے اندر چلے گیا نے تے نماز ادا کرن لگ پینے. اینا رب دے پیاریاں نو اپنا ماضی یاد ہے، اینا رب دے پیاریاں نو مرنا یاد ہے، اینا رب دے لاڈلیاں نو مٹی دے اندر جانا یاد ہے. اور کیسے پیارے رب والے سارے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت حکمران نے، خلیفۃ المسلمین نے. آوے خلونا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن درخت نیچے بیٹھے نے تے درخت دے اوپر چڑیا جڑی ہے کدی ادھر اڑ کے جا رہی ہے کدی ادھر درخت جا کے بہ جاندی ہے. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہنے لگے نی چڑیا تو کنے مقدرہ والی ہے، تو کنے نصیبہ والی ہے، اپنی مرضی نال اڑنی ہے، جتھے تیرا دل کر دے جا کے بہ جانی ہے. جدو مر جانا ہی ختم ہو جانا ہے، نہ تیرا حساب و کتاب ہونا ہے، نہ تینوں رب دے دربار دے اندر جانا
جانا پینا ہے تے ایک اسی نو مانیا رب دے دربار دے اندر جانا ہے ایک لمحے دا رب نے ساڈے کولوں حساب و کتاب لینا ہے کاش اللہ مینوں پھل بنا دیندا اے پرندے اوندے تے کھا کے چلے جاندے آ ویکھ لو ہے وقت دے بادشاہ نے تے آکڑ دے نہیں پے تکبر دے اندر نہیں آ گیا میرے ورگا دوجا کون ہے عاجزی اور انکساری دے نال کہہ رہے رب پھل بنا دیندا تے پرندے اوندے تے کھا کے چلے جاندے حالا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او پیارے ابو بکر نے جنہ دے بارے آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے اے پیارے ابو بکر قیامت والے دن تو انہا خوش نصیبہ میں چوئے گا جنہ واسطے اللہ نے جنت دے 8 دروازے کھول دینے جنہ پیارے واسطے اللہ نے جنت دے دروازے کھول دینے نے اور میں تے کتاب دے اندر یہ بھی پڑھے ہے آقا علیہ السلام امت نو لے کے جان گے اللہ میری امت دا حساب شروع کرو نا ہے رب کہیں گے پیارے اگے بندہ کرو کہ دے تو حساب شروع کرنا ہے تے پیچھے نالی پیارے سے دیکھ لو تے ہون گے باؤں پھڑ کے تے اگے کھڑے کر دیں گے عرشہ والے ربا اے میرے پیارے یار ابو بکر تو حساب شروع کرو نا رب کہیں گے پیارے یار بندہ بھی ہوگے کیتا جے جدا میں حساب لینا ہی کوئی نہیں اس ابو بکر جدا حساب ہی نہیں رب نے لینا تے ویکھ لے کنی عاجزی انکساری دے نال زندگی گزارن ڈے آخرت دی کنی فکر لگی ہے قبر دے اندر جانا کنا یاد ہے مٹی نال مٹی بننا کنا یاد ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دیاں واریاں اوندیاں نے اے بھی وقت حکمران تے بادشاہ نے ایک دن پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے ویندیاں رب دا ڈر انہاں دل دے اندر پیدا ہو گیا ہے آندے نے اللہ مینوں تنکا بنا دیندے ہواواں اوندیاں تے اڑا کے لے جاندیاں نہ رب دے دربار دے اندر جانا پیندا نہ حساب و کتاب دینا پیندا حالا او پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے جنہاں نو آمینہ دلال نے اپنے رب کو منگ منگ کے لے آئے جنہاں نو پیارے پیغمبر علیہ السلام نے 17 دفعہ جنتیاں بشارتاں تے گارنٹیاں دے دتیاں نے انہاں نو کنا مرنا یاد تے مٹی دے اندر جانا کنا یاد ہے اسی بلا بیٹھے مرنا سانو یاد نہیں کہ اسا بھی قبر دے اندر جانا ہے اسی بھی مٹی نال مٹی بن جانا ہے آبے خلونا پیارے عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دیاں واریاں اوندیاں نے ویکھ لو جدوں بھی انہاں دے سامنے قبر دا تذکرہ کیتا جاندا ہے جدوں بھی مٹی دے اندر جاندا تذکرہ کیتا چاہندا تے رون لگ پیندے نے ایک دن ساتھی سوال کر دینے اے پیارے عثمان جے تسی پیارے پیغمبر علیہ السلام دے دوڑے دماد جے تے جدوں بھی قبر دا تذکرہ ہوندا تے رون لگ پیندے جے مٹی دے اندر جان دا تذکرہ ہوندا تے رون لگ پیندے جے موت دا تذکرہ آوے تے اینا پریشان نہیں ہویا کر دے جہنم دیاں گلاں ہوندیاں نے اینا پریشان نہیں ہویا کر دے
جدوں بھی قبر دے اندر جان دا تذکرہ آوے تے زار زار رو لگ پیندے دے جناب عثمان رضی اللہ تعالی عنہ کہن لگے ہوئے سجنا ساتھیا روما کیوں نہ اصل دے اندر گل وے جدوں بندے نو موت آندی ہے سجے کھبے یار بیلی کئی سجن ساتھی نظر آ رہے ہوندے نے میدان محشر دے اندر سارے آنے سامنے ہونا ہے جہنم دے اندر بھی ہے کئیاں نے چلے جانا ہے قبر ایک ایسا گڑا ہے جنہیں جانے تے کلے جانا ہے قبر ایک ایسا ٹھکانا ہے جتھے سکے ماں باپ نے بھی نہیں جے نال جانا ہے ماں پیار بڑا کر دیئے ماں پہ محبت دے دعوے بڑا کریا کر دینے یار تے بیلیے جڑے آندے نے یار کٹھیا جیواں گے تے کٹھیا مران گے کٹھیا چینا مرنا تے بادیاں گلاں نے آج بندہ ڈر گیا ہے اپنے یار نو کہنا رات سناٹے دے اندر تیرے قبر تے ایک گھنٹہ ہی جا کے گزار دے وے رات دیاں تاریکیاں ویلے جڑے کٹھیا مرن چے آوندے دعوے کر دے سانے جڑے کٹھے سہریاں افطاریاں کریا کر دے سانے اے ڈر دیا رات تیری قبر تے لنگنا بھی گوارا نہیں کریا کرے گا اور قبر تے جانا تے بڑی بات دی گل ہے اس کملے آنے تے تیرے واسطے ہاتھ چک کے رب کولو دعاواں بھی نہیں جے کرنی آوے خلونا پیارے عثمان رضی اللہ تعالی عنہ آندے نے قبر دے اندر جانا تے کلیاں نے جانا ہے اور آنا پیارے اب کمرہ بند ہوئے اچانک لائٹ چلی جاندی ہے اندھیرا چھا جاندا ہے بندہ ڈر کے تے کمرے جو باہر دوڑ کے آ جاندا ہے اور قبر دا ایک ایسا اندھیرا ہی ہے جتھے ٹر جانے تے اس اندھیرے جو کسے نے واپس آن بھی نہیں جے دینا اس اندھیرے جو باہر کسے نے آن بھی نہیں جے دینا چل ویخ قبر دی وادی نور آبادیاں دی بربادی نور چھڑ دنیا دے غم شادی نور ہیر ہنیر سویرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایک کوئی پھیرا آئے ایتھو نظر بچا کے ٹور چلیے ایتھو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبیرا آئے آیا نا میرے پیارے ہو الفتح مسجد کے اندر آ کے بہنے والو روزے دارو پیارے ہو رب دا واسطہ دے کے کہہ رہے آئے آکڑے آجے نا تکبر دے اندر نہ آیا جے سانو تے خیر نال آکڑا ہی لے کے بہ چلی آنے نا آکڑا ہی نہیں کیتے ساڑیاں کھلوندیاں سانو مٹی دے اندر جانا بھول گیا کہ مٹی دی کوئی شے ہے میں مٹی تو بنیا تے مٹی دے اندر جانا ہے تے پھر مٹی دے وچوں مینوں رب نے دوبارہ کھڑیا کر لینا تے زندیاں کر لینا آکڑ یہ نہ ویکھ لو سالاں دے سال ہو گئے نے پر ناراض نے تے اج بھی ناراض نے ہن گل ذرا سخت آئی ہے ناراض نہ ہویا جے پلے بن کے لے جایا جے درس سنن واسطے آندے ہو نا بھائی سیف اللہ صاحب یہ سبق ہوندہ ہے درس ہوندہ ہے سبق اس سکھ کے لے کے جایا کرو پیارے بھائی کسی نے پوچھے آنا کسی نے کہ دو کن کا دے واسطے رب نے دیتے نے وہ آندہ ہے ایک کنوں سنن واسطے دوجے وہ کٹن واسطے ساڑھا حال ہے بن گیا ہے سالاں دے سال ہو گیا نے پرا ناراض ہے اج بھی ناراض ہے بہنا ناراض نے اج بھی ناراض نے یہ آندہ لے میں لے کے کھانا یہ دے کولو
آکڑ نہیں مان ہے آندا وہ میرے دروازے تے چل کے آئے میں جانا میں نہیں جانا سونیا تو ہی او دے گھر چل کے ٹر جا ہاں جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا يدخل الجنت قاطع لا يدخل الجنت قاطع قطع تلقی کرنے والا بندہ جنت وچ داخل نہیں ہو سکے گا جیڑا بندہ قطع تلقی کردا ہے ناراض رہندا ہے پیارے پیغمبر علیہ السلام دی زبان ہے اور جنت وچ جا سکے گا جاؤ روزے رکھ دے جاؤ نمازاں پڑھ دے جاؤ حج عمرے کر دے جاؤ قرآن روزانہ مکمل پڑھ لو 3 دنوں تک 3 قرآن پڑھ لو رب دے گھر دے اندر بیٹھ کے کہہ رہا ہاں تیرے نے انہاں روزیاں دا رب دے دربار دے اندر کوئی مول نہیں پہنا انہاں نمازاں دا قرآن پڑھن دا حج عمرے کرن دا رب دے دربار دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی مول پہنا تسی آکھو گے دلیل پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا سوار اور جمعرات نو عمال نامہ فرشتے رب کو لے کے جاندے ہیں جا کے آندے نے اللہ فلانے بندے کا عمال نام ہے عمرے بڑے دے دے حج بڑے کیتے نے نمازاں بڑیاں نے روزے بڑے رکھدا پیا قرآن دیاں تلاوتاں بڑیاں نے پر اللہ سونیا اینا عرصہ ہو گیا ہے ایک اے بھی ہے اے بندہ اپنے بھرا نال ناراض ہے آکڑ دی وجہ تو تکبر دی وجہ تو اپنے بھرا نال ناراض ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے رب آندے نے اے دا اعمال نامہ پھر میرے کو واپس لے جاؤ جدوں تک اینو مول دے دیو جدوں تک اے اپنے بھرا نال صلح نہیں کر لیندا اونی دیر تانوں اے دا اعمال نامہ میرے ول لے کے آن لیاون دی لوڑ ہی کوئی نہیں دسو کتھے روزے کلو گے حج عمرے تے نمازاں قرآن دے تلاوتاں کتھے کلاں گے ایک گل یہ بھی بڑی ہے میرا گناہ ہی کوئی نہیں میری غلطی کوئی نہیں گناہ تے اگلے دا او میرے کو لائے چل کے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ حق تے وے گناہ نہیں غلطی ہے دی نہیں اگلے دی ہے پر اے دے باوجود حق تے وے حق تے ہون دے باوجود ناراض بندے دے کول جا کے صلح کر لیندا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دے بدلے دے اندر اپنے اس امتی نو میں جنت دے درمیان وچ رب کولوں محل لے کے دیواں گا کڈا سوکھا طریقہ رب کولوں محل لین دا جنت دے اندر ایتھے کو دنیا دار آکھے نا او چھڈ یار میرے کہن تے نا فلانے نال صلح کر لے چھڈ دے لڑائی تے اے دے بدلے اندر میں تینوں فلاں سوسائٹی دے اندر واقع ٹاؤن دے اندر کنار ویو دے اندر میں تینوں کوٹھی دے دینا مفتی میرے کہن تے صلح کر لے تے ایمانداری نال دسو اسی صلح کرن وچ دیر لاواں گے دیر نہیں لاواں تو اوے کوٹھی لبن ڈئی ہے واقع ٹاؤن دے اندر ہے اے تے دنیا دار دی گل ہے تے اسی منن تے منٹ نہیں لاواں گے تے پھر دنیا دی کوٹھی ہے او پیارے پیغمبر علیہ السلام کہہ رہے ہیں کہ میں جنت دی کوٹھی دی گارنٹی دے رہا ہاں اس پیغمبر علیہ السلام دی گل اسی مندے ہی نہیں سال ہو گیا بہن ناراض ہے تے او دے گھر جاندا ہی نہیں صلح ہی نہیں کردے بھرا ناراض ہے تے اج بھی ناراض ہے اور جنہ منے نا جنہ نو مرنا یاد ہے مٹی دے اندر جانا یاد ہے گل آئی ہے کہ ذرا نوٹ کر لیا جے ساڈیاں تے آکڑا ہی نہیں نا مان ہے لاہور جنرل ہسپتال کے بہت بڑے ڈاکٹر نے سرجن ڈاکٹر ہے انہوں نے حدیث سن لئی لا يدخل الجنت قاطع قطع تلقی کرنے والا ناراض رہن والا جنت وچ بولو جا سکدا
وہ بولتے سدو چھڑو جا سکتا مننا نہ مننا تے تب تہاڈی اپنی مرضی ہے ناراض رہن والا جنتی ہو سکتا سونےو جے ناراضگی دی حالت دے اندر ہی موت آ گئی اکھ قبر وچ جا کے کھلی دس رب نو کی جا کے جواب دیاں گے ساڈیاں نمازاں دی اینی بھی ویلیو ہی نہیں کہ رب دے دربار دے اندر مول ہی نہیں پینا جے ناراض رہ گئی میں دنیا تو ٹر گیا نہ نمازاں دا مول پینا ہے نہ حج دا مول پینا ہے نہ روزیاں دا مول پینا ہے تے کی جا کے رب نو جواب دیاں گے منیا جنہاں نے منیا نا پھر حق اے وے ایتھو گھر جان تو پہلا جڑے ناراض نے انہاں دا جا دروازہ کھٹکھٹایا مننا چاہیے نو آندے نے اس ڈاکٹر صاحب نے نا حدیث سن لے گل مکا دئیے کہ ناراض رہن والا جنت وچ نہیں داخل ہو سکے گا حیران رہ گیا پریشان ہو گیا کہ جنت جا ہی نہیں سکتا خیر گھر آیا اپنی بیوی نو کہن لگا کرما والیے تینوں پتہ ہے 14 سال ہو گئے نے میں اپنے چھوٹے بھرا نال ناراض ہاں کہن لگی ہاں واقعی ناراض ہو بول چال ختم ہے کہن لگا نی کرما والیے پھر تیاری پھاڑ لے او دے گھر چلیے تے جا کے بھرا نال صلح کر لئیے بیوی آندھی ہے سرکار اچانک انقلاب کیویں آ گیا ہے خیر تے ہے وے آندا میں نبی علیہ السلام دا فرمان سن کے آیا ہاں اینج منیا کرو آقا علیہ السلام دیاں گلاں حدیثاں کہن لگی جے فرمان سن لے اجے انکار تے مینوں کوئی نہیں پر ایک گل ہے تسی ایڈے وڈے ڈاکٹر ہو سینئر ہو وہ ہے بھی ماڑکو بندہ ہے مزدور ہے او دا حق ہے تہاڈے گھر چل کے آوے تے تسی ہے بھی وڈے چھوٹا تہاڈے تو کہنے لگا چھوٹے وڈے دی مینوں نہیں نبی علیہ السلام دا فرمان جتھے آ گیا ہے تے پھر من کے دکھا لینا چاہیے گا چل تیاری پھاڑے آج دی ہوندی نہ اکھڑ مزاج ہے کئی کملیاں پہ اینج دیاں بھی ہوندیاں نے کئی اللہ والیاں بھی نے گل منن والیاں بھی ہویا کردیاں نے تے کئی ہوندی ہوندی لے اج تینوں بھرا نال صلح یاد آ گئی ہے جا تو جا کے تیرا بھرا جا دوویں خصماں نوں کھائے میں نک وڈھان جانا تہاڈے نال میں نہیں جانا انج دی نہیں آندی حضرت سرکار جتھے تسی میں بھی نال آ پر ایک میرا مشورہ ہے جان تو پہلا انہوں فون کر کے اطلاع دے دیو انہوں پتا دے لگ جائے یا تیسرے بندے نوں وچ ملا لئیے شامل کر لئیے انہوں نہ لے جائیے جا کے ساڈی صلح کروا دے وے تے جدو اینی گل سنی نا اکھاں ڈول پئیاں کہن لگا کملیے جدو صلح دا پروگرام بنا لیا پھر تیجے بندے نوں وچ شامل کر کے انہوں تماشا وکھان دی لوڑ ہی کافی ہے کی گھٹ چلا میرا جانا تے آپ ہی جانا ہے خیر 14 سالاں دے بعد جا اپنے ویر دا دروازہ کھٹکھٹایا قدرتی طور تے ویر نے آ کے دروازہ کھولے آئے تے جدو وڈے ویر نو دروازے تے کھلوتے ہیں چھوٹے نے ویکھے آئے اللہ دی قسم فتح مسجد دے اندر آنے والو چھوٹا ویر دوڑ کے اپنے وڈے ویر دے سینے نل جا کے چمٹ جاندا ہے انج پیا لگدا کہ جویں 14 سالاں دا اپنے ویر دا انتظار ہی پیا کردا سی کی لے جانے دنیا تو پتہ نہیں ایتھوں اٹھنا بھی ہے کہ نہیں اٹھنا اگلا رمضان ساڈے نصیباں دے اندر آنا کہ نہیں آنا مار خزرہ دھیان پچھلے رمضان سیریاں تاریاں ویلے دسترخوان جدو سجیا کردا سی ابو جان بھی بیٹھے نے تے امی جان بھی بیٹھے نے او ماں جیڑی تیرے واسطے سیریاں تیار کریا کردی سی افطاریاں تیار کریا کردی سی اج سیریاں تاریاں تے ہوئی نے پر سیریاں تیار کرنے والی اج ماں نظر نہیں آ رہی ہے او تیرے ابو جان
تیرے تو پہلا اٹھ کے جیڑے بازاروں سیری ویلے دہی لے کے آیا کردے سن اج سیریاں تے ہوئی ہو رہی نے افطاریاں تے ہوئی نے پر پیارے بابل اج اس جگہ تے تینوں نظر نہیں ہو آ رہا ہے ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے آگی منظر تیاد کرنے والا یہ ایک ویلا میرے تے بھی آنا تے تیرے تے بھی آنا ہے وارو واری سارے آنے کندے آتے چکنا وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویلے گھر تینوں رکھ بھی نہیں سکنا اور بڑا بڑا پیار کرنے والے ماں کتنا پیار کر دیے آن دیے وے لوگوں میرے پتر نو کتھے لے چلے دے اجے تے پیار دا مول بھی نہیں مڑ سکیا جان والے دیاں نکیاں نکیاں معصوم بیٹیاں اے پیاریاں شہزادیاں اپنے بابل دے نال چمر جاندیاں نے اپنے جان والے ابو دے چہرے تے بوسے ہی دئی جاندیاں نے جان دے نا یہ شہزادیاں کتنا ماں پیاں نال پیار کر دیاں نے اپنے ماں پیاں نال کنیاں محبتاں کریا کر دیاں نے اے تے سسرال جا کے بھی اپنے ماں پیاں دی خیر منگ دیاں نظر آندیاں نے اے تے سسرال جا کے بھی اپنے ویران دی خیر منگ دیاں نظر آندیاں نے اج باپ دنیا تو ٹر گیا ہے تے چار پائی دے پاویاں نو پڑھ لیندیاں نے چمر جاندیاں نے آندیاں نے لوگو اسی اپنے ابو نو کرو نہیں جان دے وانگیاں یہ نا شہزادیاں معصوم بچیاں نو والا کون سمجھائے بیٹیو جان والے ٹھہرے آتے نہیں نہ کر دے جان والے تے جا کے ہی رہن دے نے آج کسے دے جنازے آندے اعلان سن دے دے کل نو میرے تیرے جنازے دا اعلان ہو جانا ہے آج کسے دے جنازے نو کندہ دل دے دے کل نو تیرے جنازے نو کندہ دیتا جائے گا پھر وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویلے گھر تینوں رکھ بھی نہیں سکنا پیاری گل یاد کرے آکر کنا میں تو بچے آخر کنا میں تو بچے آخر کنا میں تو بچے آخر مٹی تھلے جانا آئیے کنا میں تو بچے آخر مٹی تھلے جانا آئے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے منہا خلقناکم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى میرے پیارے بھائی میرے بزرگوں میرے پیارے پیارے بیٹیوں میریوں ماں بہنوں بیٹیوں خدا را مرنا جے اے سوچے آجے جے اسی مٹی دے بچوں بنے ہیں مٹی تو رب نے سانو بنانا ہے ایک ویلا ہو نہیں مٹی دے نال مٹی بن جانا ہے تیرا نام و نشان مٹ جانا ہے ختم ہو جانا ہے
کی پتہ ہی مگروں کسی نے دعا بھی ہاتھ چک کے کرنی ہے کہ نہیں کرنا. آج ماپیاں دیاں قبراں دے نشانات اساں بھلا دیتے ہیں. سال لگ جاندا ہے ماپیاں دی قبراں تے نہیں جایا کردے. جے کسی ویلے جانا نصیب ہو جائے تے اساں قبراں دے نشان بھلا دیتے ہیں. ڈیوے لاندے ہاں جا کے اے قبر اے جھاڑی میرے ابو دے پیراں والے پاسے سی, اے درخت میری امی دے سر والے پاسے سی. ڈیوے لاندے ہاں اساں قبراں بھلا دتیاں نے. پیاریو اج اساں ماپیاں نوں بھلا دیتا ہے, کل نوں ساڈیاں اولاداں سانوں بھلا دین گیاں. نہ بے وفائی کریا کرو, اپنے پیاریاں واسطے رج رج کے دعا کریا کرو. جے او مٹی دے اندر ٹر گئے نے تے رہنا آسانی نہیں, آسانی انہاں دے کول ٹر جانا ہے. اس واسطے گزارش ہے جیڑی زندگی دی فرصت 4 دن دی اللہ ذوالجلال نے عطا فرمائی ہے, اینو غنیمت جان کے اپنی زندگی رب نامے لا دئیے. رج رج کے قرآن پڑھیے, رج رج کے تلاوت کریے. پچھلے رمضان جے ایک باری میں قرآن پڑھے آسی, ایت کی انشاءاللہ 2 باری پڑھنا ہے. پچھلے سال 2 باری پڑھے آسی, ایت کی کوشش کرے 4 باری پڑھے آ جائے, 5-6 باری قرآن مکمل پڑھے آ جائے. کی پتہ اگلا رمضان مقدرہ کدے اچ آنا ہے. اس واسطے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. جزاکم اللہ خیر. تو کارکنان